شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ امام عالی مقام اپنی جان دا نظران پیش فرمان دی خاطر تیاری دا ارادہ بنا خیمیاں وچ پہنچ دینے میرے امام نے کی ویکھے بیمار زین العابدین شدت دا بخار چڑھیا ہوئے اٹھن دی کوشش فرما رہے ہیں۔ میرے امام نے فرمایا بیٹا کی پروگرام ہے؟ ابو جان میں بھی اسلام دی آن دی خاطر اسلام دی شان دی خاطر میدان جہاد وچ جانا چاہنا تن من دی بازی لگانا چاہنا اسلام دا جھنڈا سر بلند فرمانا چاہنا۔ ابو جان میں بھی اجازت دا طلبگار امام پاک نے فرمایا بیٹا تو بھی چلا گئے ہوں انہاں بیبیاں دے پردے دا خیال کون کرے گا؟ انہاں بیبیاں نو حفاظت نال مدینہ شریف کون پہنچانے گا؟ بیٹا میری دعائیں اللہ کریم تینو زندہ سلامت رکھ انہاں بیبیاں دے پردے دا خیال رکھ حفاظت نال مدینہ شریف لے جاویں۔ نانا جان دے روزہ پاک دے میرا بھی سلام عرض کری اور آکھی نانا جان رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں رلیاں ریت وچ نانا جان دی بارگاہ وچ میرے والوں عرض کری رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں پر حق وچ باطل نہیں ملاؤن دیتا نانا پاک دی پاک دستار تے مساداغ حسین نہیں آن دیتا۔ مسلمانہ غیرت ہوئے غیرت ہوئے تو ایسی اپنے خاندان دی کیسی لاج نبائی۔ اج دے بعض نوجوان ایسے نے فلمہ ڈرامے تک گانے سن کے اپنے اندر اس قدر بھوک چڑھا لیں دینے مائی باپ نو بدنام کروا دیں دینے ماما دے دوپٹے تار کروا دیں دینے باپوان دیاں پگڑیاں کٹے چڑھا دیں دینے انہاں نو بس اپنے چسکیاں دی فکر ہوں دیئے۔ قربان داما میرے امام نے اپنے خاندان دی کیسی لاج نبائی رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں پر حق وچ باطل نہیں ملان دیتا نانا پاک دی پاک دستار تے ماسا داغ حسین نہیں آن دیتا۔ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ شہدائے کربلا امام عالی مقام کیا بات ہے کیا بات۔ عزیزان من امام عالی مقام نے بیبیانو آخری تلقین فرمائی میرا امتحان ختم ہونے والا توڑا امتحان شروع ہونے والا ہے۔ میرے انتقال تو بعد میری شہادت تو بعد یہ ظالم ظلم دی اخیر کرن کی میری لاش تے کھوڑے تڑان کی میرے سر نوں نیزے تے چڑھا دین کی اس ویلے واہ بیلا نہ کرنا آہوں پکانا کرنا چیخوں پکارنا کرنا صبر دا دامن چھوڑنا نہ ثابتے قدم رہنا ہے صابران دی اولاد میرے امام نے بیبیانوں تلقین فرمائی میرا امام تیاری فرما کے اپنی سواری تیا سوار ہو جاتا میرے امام نے واقعہ کھچی سواری نو ترندہ اشارہ کیتا میرا امام دی سواری ترندہ نانی لہری میرے امام نے نظر آسمان وال چکیاں
عرض کیتی مالکا میرے وفادار ساتھی گئے نے سواریاں رکیاں نہیں قاسم جمان گئے نے سواری رکی نہیں عباس ویر گئے نے سواری رکی نہیں اے میرے مالکا میری سواری کیوں رک گئی امتحان کے اندر کوئی کمی تو نہیں رہ گئی امام پاک دی سواری بڑی سمجھدار سی سمجھ گئی میرا شاہ سوار میری وجہ تو پریشانی انہیں گردن ہلائی سر اٹھا کے زبان حال دے نال شاہ سوار نال گل کی تھی اے میرے شاہ سوارا میں کیویں ٹر پواں میرے قدمات بچی سکینہ بیٹھیے میرے امام نے تھلے نظر کی تھی ننی منی سکینہ نہیں ننیاں منیاں باواں دے نال سواری دیو اگلے قدمانو کٹ کے جپی پائی ہوئی میرے امام سواری تو زمین تے تشریف لے آن دینے امام نے آکے بچی نو اٹھایا میرے امام نے سینے نہ لگا دلاسہ دے کے فرمایا بیٹی صابران دی اولاد صبر دا مظاہرہ کرو بیٹی قاسم ویر چلے گئے اکبر ویر چلے گئے عباس چاچو چلے گئے تو سواریاں دیا راما روکیاں نہیں راما ملیاں نہیں ہن میری باری رام مل کے بہ گئی ہیں بچی دا جواب سننا عرض کر دینی ابو جان قاسم ویر چلے گئے اکبر ویر چلے گئے عباس چاچو چلے گئے ابو جان میں تکلیفاں چل دی رہی ہوں میں صدمے برداشت کر دی رہی ہوں ابو جان ہن تساں بھی جا رہے ہو اس میدان وال جس میدان تو قاسم ویر واپس نہیں مڑیا اکبر ویر واپس نہیں مڑیا عباس چاچو واپس نہیں آئے ابو جان توڑے جان تو بعد میں یتیم ہو جاؤں گی ابو جی میں رہوں گی میں نو چپ کون کراوے میرے لاڈ کون لڈاوے گا میں نو باپ دا پیار کون عطا فرماوے گا ابو جی میں راواں وچ رول کھل جاواں گی باپ دا پیار کتھوں پاواں گی ابو جی یتیمی دا خیال آیا جنہیں تڑپایا سماری دیا قدمات لیا کے بٹھایا امام پاک نے صبر دا دلاسہ دے کے امام نے فرمایا بیٹی اجلہ کریم ساڑھے صبر دا امتحان لے رہا ہے پپی جان تیرا خیال رکھن گیا آخری پیار دے کے امام سواری تیا سوار ہوئے سواری دوڑا کے دشمن دے سامنے پہنچے میرے امام نے فرمایا او ظالموں او یزیدیوں کوفیوں اکھیاں کھول کے ویکھو میں کونا جس نبی دا کلمہ پڑھنے والے جس نبی کولوں شفاعتیاں امیدہ رکھن والے ہو اس نبی دا نواسا حسینہ ظالموں کی دے خون دا انتظار کر جنہوں نانا جان کندیاں تے بٹھا مدینہ شریف دیاں گلیاں دیاں سیران کروا کر دے سن اور ظالموں کی دے خون دا انتظار کر رہے ہو جد آرام دی خاطر نانا جان
جمعے دا خطبہ چھڑ کے اگے ہو آکے میں نو اٹھا کے سینے نہ لگا لاڈ پیار فرما کر دے سن ظالموں میں جان تسی لالچ وچ آ گئے یاد رکھ لالچ دا جال آخر ٹوٹ جاوے گا روح دا پنشی اڑ جاوے گا اللہ دی عدالت وچ کی جواب دے وہ گے جب سرے معاشر وہ پوچھیں گے ہمارے سامنے کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے ظالمہ پتھر دلا کوئی اثر نہ ہویا ابن سنان دا تیر فراٹے مار دا امام دے کنا پاکاں کل گزریو امام نو جنگ دی دعوت دے گیا ظالم مقابلے میں چاہیا انہیں آکے تلوار دا وار کیتا میرے امام نے ٹالتے روکیو پھر حیدری تلوار بجلی بن کے ایسی برسی ظالم دے ٹکڑے ٹکڑے ہو گئے مسلمانہ بڑے بڑے شاہزور بڑے بڑے سور میں بڑے بڑے دلیر میرے امام دے سامنے آن دیں امام دی تلوار دی زد چوں کوئی زندہ بچ کے نہیں داری ہو 8 یزیدیاں نو میرے امام دی تلوار چند لمحات انور واصل جہنم کر دیں دی یزیدی فوج دا سپاہ سلار پکار اٹھیا او میرے سپاہیوں کلے کلے جانا بند کر دیں وہ جڑا بھی گیا ہے انہوں مرنا پیا ہے واپس مڑیا نہیں یک بار گی حملہ کر دیں وہ حسینو کیرا پالا وہ ظالمہ یزیدیاں نے میرے امام نے کیرا پالیا مسلمانہ انسان کلہ ہوئے دشمن دا کیرا ہوئے بڑے بڑے پہلوان بڑے بڑے شاہزور بڑے بڑے دلیران دے حوصلے پس ہو جاندن بڑے بڑے ٹھر جاندن میدان چھڑنتے مجبور ہو جاندن پر قربان جاواں حسین تیرے حوصلے تو حسین تیرے جگرے تو میرا امام ٹھریا نہیں میرا امام چکیا نہیں میرا امام سینہ تان کے دشمن دا ڈٹ کے مقابلہ فرما رہے ہیں امام علی مقام دی تلوار ظالمانو چیر دی جا رہی یزیدیاں کوفیاں دیوں سپاؤنٹ دی جا رہی ہے میرے امام دی تلوار دی قتل یزیدیاں کوفیاں دیوں گردنا فضائت اڑ دیاں نظر آ رہی ہیں آسمان دیاں ہورا آسمان دے نوری آسمان دے نوری فرشتے مرحبا مرحبا سبق ہو مرحبا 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 دے نعرے پکار رہے امام علی مقام دیر تک دشمن دا مقابلہ فرما دے رہے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس قدر دلیری نال دشمن دا مقابلہ کیتا بڑے ظالمانو فنار کیتا ظالم اپنی پالیسی بدلنے تھے مجبور ہو گئے شمر لانتی پکار اٹھیا او میرے ساتھیوں حسین تے ہر حملہ ناکام ہو گیا ہے حسین جدروں بھی کیرا پانے حسین کیرا توڑ میں کھا دیں دائے حسین دی تلوار دے تھلے ہو کوئی بچ کے نہیں جا سکتا اگر حسین تھوڑی دی مولت اور مل گئی سب دا خاتمہ کرتا ہے گا یا میدان چھڑنتے مجبور کرتا ہے گا حسین دا مقابلہ کرنا بڑا مشکل ہے بڑا مشکل ہے حسین تے توکھے دا وار کیتا جاوے لانتی شمر نے
ਧੋਖੇ ਦਾ ਵਾਰ ਕਰਨ ਲਈ ਇੱਕ ਚਾਲ ਚੱਲੀ ਲਾਨਤੀ ਸ਼ਮਰ ਪੁਕਾਰ ਉੱਠਿਆ ਆਓ ਵੇਖੋ ਹੁਸੈਨ ਦੀ ਭੈਣ ਜ਼ੈਨਬ ਆਪਣੇ ਵੀਰ ਦਾ ਹਾਲ ਵੇਖਣ ਲਈ ਖੈਮੇ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਪਈਏ ਇਮਾਮੇ ਪਾਕ ਨੇ ਇਹ ਆਵਾਜ਼ ਜਦੋਂ ਸੁਣੀ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੂੰ अम्मी फातिमा याद आ गई उस मां दी धीए जिस मां दा पर्दा इन्ना अजीम पर्दा सी सरदा दुपट्टा मामूली सिर गया इकबाल सरदा नंगा होया आसमान दा सूरज हया दा मारा चढ़िया ना अज करबल दे मैदान दे अंदर उस मां दी थी खेमे तो क्यों बाहर निकल आइए इमाम ने गैरत नल खेमियां नजर की थी एक जालिम ने धोखे नाल सीने च बरशा मारिया नेजा मारिया एक ने विच सीने नेजा मारिया एक ने विच सीने फिर तीरां दा मींह बरसों लग पे वल काबे दे सजदे करन वाले हथी अपने काबे नूं ढोण लग पे इमाम दा सीना गहरा जख्मा जांदा मुसलमाना बगैरता ने मेरे इमाम दा सीने दा जरा पर हया ना कीता ओ पाक सीना जिस सीने नूं नबी करीम अपने सीने नाल मिला के कुट कुट जफिया पाक लाड प्यार फरमाया करदे सन जालिमां ने मेरे इमाम दा सीना जख्मी कर दिता गहरा जख्म पाके पैदर पे तलवारां दे वार शुरू कर दिते मेरे इमाम ते 72 गहरे जख्म आ जांदे ने इमाम सवारी तो जमीन ते तशरीफ ले आंदे ने बेदिल हो बेदिल हो इंज डिगा जिमें डिग पिया वरक कुरानो बेदिल हो इंज डिगा जिमें डिग पिया वरक कुरानो बेअदबी दी हद हो गई एक कूक उठी आसमानों अज जनाजा महने वफाद अज जनाजा महने वफादा उठ चलिया इस जहानो आजम सबर हुसैन दा वेखी नहीं कीती हाय जुबानो इमाम अली मकाम इमाम हुसैन रज़ी अल्लाह ताला फर्श ज़मीन तने लानती शिमर करीब आया मेरे इमाम ने फरमाया ओ जालिमा मैं जाना तेरा की इरादा है ओ जालिमा रुक जा मैं सारी जिंदगी नाना जान दी अदा नमाज पढ़ के नाना जान दी अखियां दी ठंडक नमाज पढ़ के अखियां नू ठंड पाई मैं चाहना जांदी वार भी तोड़ नबा जावा आने वाले आशिकां नू ए पैगाम देंदा जावां न मस्जिद में न बैतुल्लाह की दीवारों के साए में नमाज़े इश्क अदा होती है तलवारों के साए में मुसलमाना मेरे इमाम ने नमाज नियत की
امام جدوں سجدے پہنچدے نے لعنتی شمر نے امام دے گلے تے خنجر رکھ دیتا امام دا گلا کٹنا شروع کر دیتا نمازاں سابی پڑھنے معمولی تکلیف آ جائے ساڈی نماز دے اندر فرق آ جاندا زیادہ تکلیف آوے اسی نمازاں توڑ دینے پر واہ حسین ہاتھ چوکے گئے واہ حسین واہ حسین واہ حسین امام دا گلا کٹیا جا رہا ہے میرے امام نے ذبح کیتا جا رہا ہے میرے امام نے سی نہیں کی تھی میرے امام نے چیخ نہیں ماری امام دی زبان تے تسبیحاں جاری نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی امام دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون کائنات پکار اٹھی قرآن دے کاری سہ دکھے پر نماز دا کاری کوئی لوگوں قرآن دے کاری سہ دکھے پر نماز دا کاری کوئی نماز دا کاری ویر زینب دا جدی خنجر ہیٹ ہوئی میرا امام ڈولیا نہیں امام گھبرایا نہیں امام جھکیا نہیں امام کنڈ دے کے نسیا نہیں میرے امام نے پیغام دیتا قیامت تک آنے والے نانا جان دے غلاموں حق کہہ کے ڈٹ جانا کربلا جیسا مارکا بھی پیش آ جاویں جمانیاں لٹ دیاں ویکھنیاں پین ویکھ لینا شہزادے تڑپتے ویکھنے پین ویکھ لینا ننا 6 مہینیاں دا معصوم علی اصغر آخری ہچکی لیندا ویکھنا پاویں ویکھ لینا اپنی جان دی بازی بھی لگانی پاویں لگا دینا پر حق تے آنچ نہ آن دینا عزیزان من انہاں ظالمان نے میرے امام دا سر تن تو جدا کر کے نیزے دی نوک تے چڑھا دیتا پر قربان جاواں میرے امام دی شان تو میرے امام نیزے تے چڑھ کے قرآن کریم دی تلاوت فرمان لگ پے میرے امام نے تلاوت فرما کے 2 پیغام ارشاد فرمائے نے ایک پیغام انہاں یزیدیاں نو انہاں کوفیاں نو دیتا دوجا پیغام نانا جان لی امت نو عطا فرمایا کوفیاں نو کیڑا پیغام دیتا او ظالموں تسی حق دی آواز دبانا چاندے مٹانا چاندے سو تسی میرا سر تن تو جدا بھی کر چکے ہو نیزے تے چڑھا چکے ہو میں پھر بھی حق دی آواز بلند فرما رہا ہوں نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی جو رہا تو نام حسین کا میں کہاں گا جو رہا تو تسی کہنا نام حسین کا جو رہا تو نام حسین کا جو رہا تو نام حسین کا
ہاتھ چوک کے آکھو جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا عزیزان من دوجا پیغام نانا جان دی امت نو عطا فرمایا حق دی راہ دے اندر جاننا قربان کرن تو دریغ نہ کرنا یہ خیال نہ کرنا اسی مر مک جاواں گے اسی مٹ جاواں گے اسی ختم ہو جاواں گے نا اللہ کا فرمان حق اور سچ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون حق دی راہ دے اندر قتل ہون والیاں نو مردہ مت کہنا بلکہ زندہ نہیں تونوں انہاں دی زندگی دا شعور نہیں ویکھو ظالم ظلم دی اخیر کر چکے نے میرا سر تن تو جدا کر چکے نے نیزے دی نوکتے پڑا چکے نے میں پھر بھی اپنی زندگی دا ثبوت پیش فرما رہا ہوں امام عالی مقام دا تذکرہ بجائے ذکر دیاں بڑیاں برکتاں پر اس تذکرے چوں ڈوز کیے میڈیسن کیے خوراک کیے سجنا اپنا کردار حسینی کردار بنا اپنی سوچ حسینی سوچ بنا تیرے اندر جو شیطانیت ہے جیڑی تینوں نماز تو روک دیئے جو تیرے اندر شرم و حیا پیدا نہیں ہون دندی جو تیرے کنانوں پقیدہ کلام سننے تو روک دیئے جو تیری زبانوں پقیدہ کلام پڑھنے تو روک دیئے جو تیرے ہتھانوں حلال طیب کمائی کرن تو روک دیئے جو تیرے پیرانوں بریاں رحمت جان دی صورت دے اندر مائل کر دیئے حق دی راہ دے اندر اللہ دے گھر وال آن تو روک دیئے اس شیطانی جندا خاتمہ کر اپنے من نو صاف کر پھر ویکھ ماہی کر ملدا افسوس دنیا محفل ہر سال تذکرے ہر سال پر ٹس تو مس نہیں ہوندی ہونا تو یہ چاہیے نا امام پاک دا تذکرہ سماعت کرنے تو بعد شیطانی جدہ مکمل بائیکاٹ فلمان ڈرامے ختم گانے سننے ختم فراڈ کرپشن ختم عوارگی ختم حسین پاک دی روح دلال دلوں عہد کیتا جائے حضور آج تو بعد میں اپنے اندر کسی قسم دی آلودگی پیدا نہیں ہون دواں گا میری ہر ادائے مصطفی ہوئے گی میرا کردار حسینی ہوئے گا میرا کردار مصطفی ہوئے میں دعوے سے کہنا چاہتا ہوں آج بھی اگر مسلم اپنا کردار مصطفی بنا لے اے ہندو سکھ چوڑے چمار اپنے آپ ہی انہوں نے ساڑھے کول آ جانا حضرت امام محمد رحمت اللہ علیہ بغداد شریف دے بازار دے اندر ڈیلی سفر کر دینے ایک یہودی غیر مسلم آپ نو دیکھ دا نظر نیمی کر کے درویش پردہ آکو سبحان اللہ کوئی بے حیائی نہیں کوئی عوارگی نہیں کوئی آکر پھاکر نہیں آج دی صورت درویش ڈیلی ٹر جائے یہودی نے ایک دن یہودی نے 2 دن 3 دن 4 5 دن یہودی بار بار جدوں ویکھدا ہے ایک دن کہندا بابا جی مینوں کلمہ پڑھاؤ مینوں اپنے نبی دا غلام بنا لو آپ نے
کلمہ پڑھایا مسلمان کر کے آپ نے سوال کیتا اے نان مسلم یہودیت تو طائب ہو اسلام دا دامن قبول کرنے والے میں تینوں پوچھنا چاہنا اسلام دی کیڑی خوبی میری پچھلی تقریر اگر تو پلانا بھی تمہیں تیری اپنی مرضی اے گل نہ پلانی اسلام دی کیڑی گل اسلام دی کیڑی ادا اسلام دا کیڑا فلسفہ تیرے ذہن میں آیا تو اسلام قبول کرنے دا فیصلہ کیتا او نان مسلم اسلام قبول کرنے والا کہندا بابا جی میں بس تانوں ویکھیا میں قرآن نہیں پڑھیا میں تاریخ نہیں پڑھی بس میں تانوں ویکھیا میرے زمین میں مینوں پیغام کے دیتا جس نبی دا امتی اس قدر حیا والا اس قدر شرم والا ادا نبی کیسا ہوئے گا ایس گل دی ضرورت ہے ایس خوبی دی ضرورت ہے پیدا کر لویں گا اسلام اور پاورفل ہو جائے گا ورنہ پائی ٹائم گزردا جا رہا ہے اسرائیل نیڑے آ رہے ہیں پھر پچھتاوا لگے گا لوکاں ول نہ ویکھ اپنی قبر اور حشر ویکھ سرکار دی غلامی دا حق ادا کر سرکار دی غلامی اس قدر اپنے اندر پیدا کر تیری ہر ادا ادائے مستفی بن گئے آکھو سبحان اللہ بس اس کلام کے اپنے بیان نو ختم کرنا چاہنا تھکاوٹ کافی سی بس میری طبیعت پیغام دینا دعوت فکر دینا جدو میں او دیتی پھر میری طبیعت کھلی پھر میں کچھ پیغام دیتا ہے شہادت تذکرہ بھی کیتا ہے اس ناسحانہ پیغام تے اپنے بیان نو ختم کرنا چاہنا اے ویلا ہاتھ نہیں ہونا نہ سنگتا پیاریاں لالو مدینے والے آقا نال یاریاں جڑا جڑا مدینے والے نال یاری لاؤں دا حد کردہ ذرا محبتاں پڑھ دوے لالو مدینے والے لالو مدینے والے کوئی بہ جائے لالو مدینے والے آقا نال یاریاں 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 ایتھے دا دیس بیگانا ایتھے دا پوچھ اونا کونو جڑے قبری لیٹے ہوئے اے دیس بیگانا ہے کہ نہیں ایتھے دا دیس بیگانا ایتھے دا کوڑ یرانا جانا دیس اپنے نو کر کچھ تیاریاں جانا دیس اپنے کر کچھ تیاریاں جانو مدینے والے کوئی پہ جائے لالو مدینے والے آقا نال یاریاں لالو مدینے والے
عمل کمانے سب سے بڑا المیہ کی ہے بری سوسائٹی برا ماحول بریاں کیسٹاں ریکارڈگاں کتاباں چنگے تو عمل کمانی چنگیانو کول بٹھانی چنگے تو عمل کمانی چنگیانو کول بٹھانی مالک نے پوچھنا کیویں عمران گزاریاں مالک نے پوچھنا کیویں عمران گزاریاں لالو مدینے والے آقا من یاری لالو مدینے والے ماشاءاللہ بڑی طبیعت خوش ہوئی ہے اپنے بزرگاں دے جذبات نوجواناں دے جذبات بچیاں دا پیار ویکھ کے جنہاں نے بڑی دل جمی دے نال بڑے ذوق نال شہدائے کربلا دا تذکرہ بھی سماعت فرمایا اور پیغامات بھی سماعت کی تھے کوئی بلے بلے دی ضرورت نہیں بس غور کرنا کہن والا کی پیغام دے گیا کیڑی نصیحت کر گیا اونا نصیحتانو پلے بنے گا انشاءاللہ بیڑا پار ہو جائے گا اللہ تعالیٰ علامہ قاری محمد فیاض صاحب کی قیادت کے اندر اپنے اس گلشن نو صدا آباد فرمائے آمین ثم آمین